کوئی ہمارے مذہب پہ ہٹ یا نہ یا کسی پہ بھی کرنے کی ضرورت نہیں ہے. مجلس لائیو ہوتی ہے پوری دنیا میں. ذاکر جناب ستین غلام علی بھٹی آف کمالیہ مسافر شام کو پرسہ دیں گے. آخر پہ جوڑی پاک کے تابوت ہے, وہ ذاکرین بھی جانتے ہیں, وہ شہادتیں کوئی نہیں پڑے گا. بہت پیاری ذاکری توفیق عباس بھٹی بھی ممبر پہ موجود ہیں. ملک امیر جعفری صاحب پہنچنے والے ہیں. آخر پہ پیر مشتاق شاہ یا مدثر اقبال جھامرے والا یا سید محمد صادق شرازی, ان تین شخصیات میں سے جو بھی آخر پہ پہنچے گا وہ جوڑی پاک کے تابوت برآمد کرائے گا. اور انشاءاللہ میری کوشش ہوگی 6:30 بجے تک تابوت پاک برآمد ہو جائیں. تشریف لاتے ہیں ذاکر زوار ستین عباس بھٹی آف کمالیہ. ظہور حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا وجہی فی حاضر الساعت وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولی محافظ وقائد وناشر ودلیل وإنا اطاعت اسکنہ ورزقات وانوات ودیہو فیہا طویلا. یا رب محمد وآل محمد وعجل فرزا آل محمد. اللہم انی اسألک عاصیہ بنت مزاحم آسن فی اداء الحسین علیہ السلام. الہی ذکر اذان و قبول اور منظور فرما. مالک جو بیمارن شفاء کلی عطا فرما. جو بے اولادن اولاد نرینہ عطا فرما. جو بے گناہ قیدین کے ترہی عطا فرما. جو تنگ دستن تنگ دستی دور فرما. جو پریشانن پریشانی دور فرما. مالک جن مومنین مومنات دیاں کھیں حج و زیارات وسط سکھ دیاں سعادت نصیب فرما. جنہیں دوران سفر ہیں انہوں نے اپنی حفظ و امان چ رکھ. پاک اللہ اس نازک دور ہر شریف امیر غریب دی عزت محفوظ فرما. جتنے حاضرین بیٹھے ہو آمین سارے کھے. مالک اس نازک دور سارے حقیقی وارث دے ظہور تاجیل فرما. دعوان دی قبولیت دی خاطر صلوات و آواز بلند. اللہم صلی علی محمد و آل محمد. تھوڑی جی گنجائش ہے بھی تھوڑی جی سامنے آ سکتے ہو اگر مہربانی ہو سکتی ہو. ذکر پاک دی مقبولیت دی خاطر مل کے صلوات. اپنے اپنے مرحومین اور خصوصاً بالخصوص وانیان مجلس دے جتنے مرحومین و مرحومات اس دار فان چل کے اندر جاتی بلند دی خاطر مل کے صلوات. کوشش کرو بارہویں آقا دی آمد و سلام دی واسطے بھی مل کے صلوات. ماشاءاللہ بڑا سونا ذوق سماعت. حکمائی تعمیل ہو گئی, زیارات دا شرف حاصل ہو گیا. ڈھیر سارا لمبا سفر کرنے تعمیل واجب. میرے بعد بھائی صفدہ بھی موجود نے, مولا دے بہترین مدہ خان بھی موجود نے. اللہ زندگی کرے چھوٹے ویر انہوں نے وقت ہی انہوں نے اپیل کی تھی. چلو انہوں نے شفقت مالک اللہ انہوں نے سلامت رکھے. اے روح رواں وقت کا مقصوم کہاں ہے. سبحان اللہ. ابتدائی مجلس ماشاءاللہ بڑے دانا چہرے موجود. اے روح رواں وقت کا مقصوم کہاں ہے. اے گردش دوراں تجھے معلوم کہاں ہے. سرچنا اے گردش دوراں تجھے معلوم کہاں ہے. 1400 برس گزر چکے ہیں ڈھونڈ کے لائی ہے تو بتلا اس وقت میرا 14واں معصوم کہاں ہے. سبحان اللہ سبحان اللہ. خیر البرار سلامت رہو جی. آباد شاد رہو جن کی دراز ہوئے. لو جی بغیر کوئی لمحہ ضائع کیتے دل چاہند ہے جو دو صدران قصیدے دی شکل وفاد پروردگار دی عظمت دی آنکھاں ہے جی. اجازت قطرہ آب رواں پیاس نہیں بن سکتا. سنگریزہ کبھی الماس نہیں بن سکتا. کر کے تخلیق علمدار کو خالق نے کہا لو اب کوئی دوسرا عباس نہیں. بسم اللہ کریں میرے ہاتھ تو انشاءاللہ کہنے دے محتاج میں. یا علی اولاد پیمبر کا محافظ ہے ابھی تک. سر چڑھا جی جس بندے دے گھر تے وفات پروردگار دلہ میں جب بندہ غازی شہنشاہ دا نوکر بھی ہے رعایا بھی ہے. اولاد پیمبر کا محافظ ہے ابھی تک. عباس کا پرچم ہے کہ عمران کا گھر ہے. سبحان اللہ سبحان اللہ. ایک صلوات با جماعتوں کے. خیر الورا رسول
रसूल है, खैरुन्निसा है फातिमा। सुभान अल्लाह, जिंदगी दराज हुए। खैरुल वरा रसूल है, खैरुन्निसा है फातिमा। रब की रजा अली बने, रब की अता है फातिमा। बिस्मिल्लाह। जेड़े हाथ उठे शलक कहने मोहताज न होवन। भाईजान मैं एक तारीख दा वर्क दोहराना चाहना तुहाडे सामने। कोई ऐसा लफ्ज़ नहीं जेड़ा तुहाडे गोश गुजार न होए। वाक़ियात तुहाडे अज़हान विच तुहाडे दिल विच महफूज ने। ज़ोहरा सितारा अर्श तो टुरिया, इंजना खां अर्शी कासिद अर्श तो टुरिया। मेरी सैन मुसल्ला इबादत दे बैठन, पहला लफ्ज़ मेरी सैन फरमाया अल्लाह अकबर। अर्शी कासिद दर्द बो सदिता, मेरी सैन फरमाया अल्हम्दुलिल्लाह। अर्शी कासिद दर्द बो सदे के वापस वलिया, मेरी सैन फरमाया सुभान अल्लाह। आवाज़ तौहीद जिब्राइल जी रब्बे जलील वंज मैं अल्लाह दी तरफों मेरे मोहम्मद ने एक पैगाम दे। मालिक केड़ा पैगाम? जेड़ा पैगाम अल्लाह ने जनाब जिब्राइल दे हाथ भेजा। जनाब जिब्राइल परवाज करेंदे होए कायनात दे रसूल को लेन कदमां दे हाथ ला के प्या देन, मालिक मैं नहीं अल्लाह प्या दे। केड़ा पैगाम? मेरी नमाज को नबी अब चार चांद तो लगा। सदके जी आली मेरी नमाज को नबी अब चार चांद तो लगा। तस्बीह की शक्ल में मेरी ज़हरा का नाम ले ज़रा, तेरी सना हूँ मैं मगर मेरी सना है फातिमा। सुभान अल्लाह। जी आली आबाद रहो जी, जिंदगी दराज होए। जेड़े हाथ उठे शलकाएं दे मोहताज न होवन। मैं सतर थोड़े हवाले करना चाहना बगैर तौज़ीह दे बगैर तमहीद दे। क्या मेहनत आई अली बतूल दी? शेर दी दो सतर अपनी मर्जी नाल सुनना। आखिरी सतर तो थोड़ा जिहा गौर कराए। क्या मेहनत आई अली बतूल दी? क्या एहसानातन अली बतूल दे? क्या मेहनत आई? जितने वाजिब एहतराम बैठे हो सतर अपनी डेफिनेशन खुद करेगी। हैदर ने बतूल ने कद दीन का बढ़ा दिया। सुभान अल्लाह सुभान अल्लाह। जिंदगी दराज होवे। हैदर ने बतूल ने कद दीन का बढ़ा दिया। मेहनत कोई की देख कर खुद मुस्तफा ने कह दिया। मुश्किल कुशा अली बने, हाजत रवा है सुभान अल्लाह। बिस्मिल्लाह करा एक सलवात बाबा से बुलंद दिल से। जी मेहरबानी। उरूज इश्क में जो अंबिया से बढ़ता है, सिना की नोक का मिंबर बना के चढ़ता है। मेहनत क्या, एहसानात क्या। उरूज इश्क में जो अंबिया से बढ़ता है, सिना की नोक का मिंबर बना के चढ़ता है। हुसैन कहने से पहले हुसैन का खालिक हजारों बार दरूद व सलाम पढ़ता है। एक सलवात सारे तिलावत करो बुलंद नवाज। नहीं काफी बैठे हो। जो मैं परेशान नहीं, तुझ क्यों परेशान हो? सलवात सारे बाजमात हो बुलंद नवाज।
دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے دل شبیر دا پہلی سطر توڑے گوشت گزار کریے گھر لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے خاک شفاتے کر کے سجدہ خاک شفاتے کر کے سجدہ عرش میرا سر لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے بسم اللہ کرام بسم اللہ کرام جی علی علی بسم اللہ کرام ہر او بندہ سر چاہوے جس بندے دے گھر تے وفاد پروردگار دا لمحے جڑا بندہ غازی شہنشاہ دا نوکر بھی ہے رعایا بھی ہے دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے جیڑے گھر تے علم نظر دائے جیڑے گھر تے علم نظر دائے او غازی دا گھر لگدا ہے علی علی بسم اللہ کرام سادات گئے سادات بیٹھو بھائی صفدر میں ایک سطر پڑھنے لگا اکثر لوگ آتے ہیں میں کیے دی علم لے نہ ویکھو نکاح ٹوٹ جاندے اتنی گل ہے سمجھے نہیں آندی بھی اللہ جانے ایڈا کچھا نکاح پڑھایا کہیں علم لے نہ ویکھو نکاح ٹوٹ ویندے شبینو ہتھ نہ لاؤ نکاح ٹوٹ ویندے ان دے انتہا ہو گیا دینے شیعہ نال روٹی نہ کھاؤ انہیں گل ہے جی نا ہر بندے دے مزاج دی بات کہیں دی دل شکنی نہیں کہیں دی دل آزاری نہیں او میں سطر رکھن لگا ہر او بندہ سر چاہوے جس بندے دے گھر تے وفاد پروردگار دا لمحے جڑا بندہ غازی شہنشاہ دے رہے ہو نہیں سکدا بندہ المال دا نوکر ہوئے پھر بھی المال دی عزت سن کے سطر سن کے پھر بھی چپ بیٹھا رہے سطر تیرے حوالے کرام دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے پاک حسین دے ہر دشمن نو پاک حسین دے ہر دشمن نو اج بھی علم تو ڈر لگدا ہے دل شبیر دا گھر لگدا مہربانی ہے ایجو سامنے آؤ نزدیک آؤ بسم اللہ کران لو جی ماشاءاللہ جڑے ہاتھ اٹھے شالک کائنات دے محسن امام حسین بادشاہ دی زیری نلون مسوین پوری نظم ہک پاسے حاصل شیر توڑے حوالے کرنا چاہنا دسنا چاہنا جو این ذکر آمن دا اجر کیا ہے اتھا ملدہ کیا ہے یہ او دروازہ ہے جتھے نبی تے ملائکہ بسم اللہ کرام زندگی دراز ہوئے اتھے آمن دا اجر کیا ہے ملدہ کیا ہے باقی لفظ باقی سطر اپنی توضیح خود کرے گی دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے
دل شبیر دا گھر لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے گھر لگدا ہے مجلس ماتوں دے وچ آون مجلس ماتوں دے وچ آون اج تقدیر نو پر لگدا ہے دل شبیر دا گھر لگدا ہے بس اتنی ساری نوکری میرے بعد میرے بڑے بھائی موجود مولد بہترین مداح خان اور بھی موجود لمبی فہرست ہے ذاکرین دی دو جملے غریباں دی غریبی دے سنو جڑے سلے محرومت المسرت اکیلہ آل محمد علی دی مریم مداج دھی دے لتھے برکن رومن آئیو دعا مگدہ انشاءاللہ اے اکھی ہون تو چل کے تا قیامت رومن رومن انانو جنانو نا دھیاں رنیاں ہائے میرا اللہ نا بہنہ رنیاں شالا اے اکھی کہیں ذاتی دکھ چنہ رومن آج ہے 9 ذی الحج دا دہاڑا ہائے میرا اللہ خوش بختن او دھیاں او بہنہ جنہاں نو پہ کی عید مل گئی کئی بہنہ کئی دھیاں پہ کی عید دا انتظار کر رہی ہیں کئی بھیرا آج بہنہ ہستے عید لے کے ویسے کئی پیو آج دھیاں واسطے عید لے کے ویسے مقدر ہے نا علی دھیاں دا اتنیاں ٹریاں کمرہ جھک گئیاں اتنیاں جاگیاں نگاہیں مک گئیاں اتنیاں رلیاں جو پیکیاں دے گھر بھل گئے پیکے گلیندے زندگی مک گئی تے پیکے بوہے نال تھے پیکے کائنات دے مالک دھیاں کف اندو سک دیاں ڈر گئیاں یہ کر سکو ایک لفظ آکھاں مقدر ای علی دھیاں دا عید لون دا وقت ہے تے یتیم ہو گئیاں کف اندی واری آئی تا پیکے مک گئے ہائے میرا اللہ میں ایک جملہ آکھاں کل عید دے ہاڑے یہ لاہور دی ملکہ دے مکانی بنے ہو میں تھیں دو جملے آکھنا چاہنا جڑاں عید ہوئے ماں پتراں کو آئے میرا اللہ تیرے چھوٹی اولاد لے بیٹھے ہر ماں دی فطرت ہر ماں دی حسرت ماں امیر ہوئے ماں غریب ہوئے ماں سنی ہوئے ماں شیعہ ہوئے ماں سید زادی ہوئے ماں غیر سید زادی ہوئے ہر ماں دی فطرت ہوندی ہے وہ جڑاں عید ہوئے سجائیں دیئے راج کے جے دے رو جا سلام ماتم جڑا بجھا کے لکھتا لاکھوں ماں کھانے رکھے آئے میرا اللہ دیئے کھانے نکران کے جڑے مکھانی پڑھائے وہ جڑائی دو ہوئے تے بھائی آپ سجائیں دیئے راج کے جے دے رو جا ویلا لاکھوں ماں کھانے رکھے چھوٹی خدا ڈالے وجہ چھوٹی دھیاں لے وہ میں صداق وجہ اللہ
جی نوکرہ بسم اللہ کرا دور دور تک سپیکر دی آواز جا رہی ہے جڑے کلمہ گو مسلمان بیٹھے ہو وہ جدہ عید ہوئے ماں پترا کو تے بھائی آپ سجائیں دیئے راج کے جے دیر ہو جا ویلا لاکھوں کہیں تو چھوٹی اولاد ماں کھانے رکھے دیئے کاجے وہ میں صداق ونجا انہا لالا تو تے جڑے تھاک پہن بھاج بھاج کے لگ ران دلنا یا حسین دیواران دے والوں کی عید کریں ساتھ ساتھ کے بھائی ہو گئی میرے صدی مقام آخری 70 جڑے رومن آئے ہو سنی شیعہ صاحبان بیٹھے ہو بھائی جان صفدر بھائی جتنے روندے بیٹھے ہیں کلمہ گو مسلمان بیٹھے ہو سارے اس گل دا جواب میں بول کے دے سو آج تائی کئی تو سما ایسی ڈٹھی ہوئے جندے بچڑے جینے ہوئے ماں پتران دا بین کرے آئیو میرا اللہ جڑے رو سکتے ہو کئی ایسی ماں ویکھی ہوئے جندے پتر جیندے ہوئے ماں پتران دا بین کرے کئی ایسی بھین ویکھی ہوئے جندے بھرا جیندے ہوئے بین جیندے بھرا مند بین کرے ہون جتنے ماتمی بیٹھے ہو اللہ دی کائنات ہے اکا المال دی بھینے جڑا پترانو تیار کرایا سونیاں پوشاکاں پوائیں سونیاں کنگیاں دیتیاں وڈا پترانو سجیوں کھڑا کیتے چھوٹا پترانو کھبیوں کھڑا کیتے رو رو کے پترانو آدیا وہ میں جان دی ہاں تسا کوئی نہیں ولنا آئیو میرا اللہ وہ میں جان دی ہاں تسا کوئی نہیں ولنا تے ایک بار میں کون گل لاؤ چاہ تک میات سمجھے کہ ملے کپڑے میں دے دیا تے یہ کفان دی جاتے پہنچا رو رو کے پترانو آدھیے توڑی تا تو لہنا